الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن وذكر الله كثيرا میں شکر گزار ہوں جناب مولانا ہارون یاسر بگوی حافظہ اللہ تعالی دا جو میرے تو پہلے تشریف لے کے آئے میں چونکہ اپنے شہر اکاڑا دے اندر بھی ایک کانفرنس اٹینڈ کرنی میں انہوں نے گزارش کی تھی انہوں میری گزارش نو ایکسیپٹ کیتا اللہ پاک انہوں نے جزائے خیر عطا فرمائے آج دی اس کانفرنس دے تمام کنوینئر حضرات محترم حاجی عثمان و برادران و دیگر احباب جماعت اللہ پاک سب نو برکت عطا فرمائے سیدنا حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک جتنے نبی جتنے رسول جتنے پیغمبر اللہ کی زمین پر آئے نبی آئے کتابیں آئیں نبی آئے شریعتیں آئیں نبی آئے سیرتیں آئیں نبی چلے گئے کتابیں بھی چلی گئیں سیرتیں بھی چلی گئیں شریعتیں بھی چلی گئیں لاہوریو آج اللہ کی زمین پر کوئی ایسی کتاب موجود نہیں ہے کہ جس میں حضرت آدم علیہ السلام کی زندگی کے پہلے دن سے لے کر آخری دن تک ہر بات اس کتاب میں لکھی ہو نہ ہی دنیا میں آپ کو کوئی ایسی کتاب ملے کہ جس میں حضرت نوح علیہ السلام کی زندگی کا ایک ایک لمحہ محفوظ ہو الغرض کسی بھی نبی کی ساری زندگی کسی ایک کتاب میں موجود ہو ایسی دنیا میں کوئی کتاب نہیں اگر کچھ تراشے ملتے نے اگر کچھ ملن گے کچھ حدیث صحیحہ ملن گے اور کچھ بنی اسرائیلی روایات ملن گے جنہ دی تصدیق نہیں کی جا سکتی لیکن دے مقابلے دے اندر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دی ساری زندگی اللہ نے محفوظ کی تھی آپ دی ولادت بھی بچپن بھی لڑکپن بھی جوانی بھی مکی زندگی بھی
مدنی زندگی بھی، آپ دا آنا بھی، جانا بھی، رونا بھی، مسکرانا بھی، فجر بھی، ظہر بھی، عصر بھی، مغرب بھی، عشاء بھی، تہجد بھی، نوافل بھی، فرائض بھی، جلوت بھی، خلوت بھی، ظاہر بھی، باطن بھی، لیل و نہار بھی، شب و روز بھی، قتال بھی، اقوال بھی، افعال بھی، کردار بھی، دستار بھی، گفتار بھی، تلوار بھی، سفر بھی، حضر بھی، بدر بھی، احد بھی، خندق بھی، تبوک بھی، حنین بھی، فتح مکہ بھی، حجۃ الوداع بھی۔ اللہ نے آپ کی ساری زندگی کو محفوظ کیا۔ آپ میں سے کوئی شخص رسول اللہ کی کسی ایک پہلو زندگی پر ہاتھ رکھے، میں آپ کو دکھاتا ہوں، ہر چیز محفوظ، حتیٰ کہ یہ بھی محفوظ ہے کہ نبی پاک جدو رات نو سوندے سن تے کیڑی کروٹ تے سوندے سن۔ اگر رات نو آپ کروٹ بدل دے سن تے کروٹ بدل کے کی پڑھ دے سن، یہ بھی محفوظ۔ نبی پاک تشہد دے اندر بہ کے تے انگلی دا اشارہ کیویں کر دے سن، یہ بھی محفوظ۔ اگر آپ نبی پاک علیہ السلام اپنی بیویوں میں سے، میری اور آپ کی ماؤں میں سے کسی ماں کے ہاں گئے ہیں، وہ بھی محفوظ۔ اور یارو، آج کوئی پتر اپنے باپ نال ٹوٹ کے بھی محبت کردہ ہوئے نا، تو اے نہیں دس سکدا کہ میرے ابا جی دی داڑھی وچ سفید بال کنے نے؟ صحابہ کرام نے گن چھڑے نے کہ نبی پاک دی داڑھی مبارک سفید وال کتنے سے۔ ہر چیز محفوظ۔ آپ کے ہونٹ کیسے حرکت کرتے تھے، ہونٹوں کی جنبش تک محفوظ۔ تحرک شفتیہ، جب جبریل آتا قرآن پڑھتا اور نبی کریم اس کے پیچھے پیچھے قرآن کی تلاوت کس طرح کرتے، یہ بھی محفوظ۔ میں ایک ایک چیز دا ذکر کراں، پتہ نہیں کتنا وقت لگ جائے گا۔ شارٹ کٹے ہوئے کہ اللہ پاک نے آپ دی زندگی دی ہر ایک ادا نو محفوظ کیتا ہے۔ سوال تو اڈے گیک کرنا ہے کہ اللہ پاک نے نبی پاک دی ہی زندگی کیوں محفوظ کی تھی؟ کیا پہلے نبی نہیں تھے، رسول نہیں تھے، پیغمبر نہیں تھے، چنیدہ نہیں تھے، برگزیدہ نہیں تھے؟ اللہ دیو بھی پیارے سا۔ اس کا کوئی یہ معنی بھی نہ لے کہ ہم باقی انبیاء کو مانتے نہیں ہیں۔ ان کو ماننا، ان کی سیرتوں پر عمل کرنا، جو کتاب سنت سے ثابت ہو جائے وہ ہمارے اوپر فرض ہے۔ لیکن سوال یہ کہ اللہ نے صرف نبی کی مسئلہ یار، کدی اے سپیکر کدی چل جاندہ کدی بند ہو جاندہ، اینج نہیں ہو سکتا، یا چلا دیو یا بند کر دو۔ میں بڑا سینسٹیو جب بندہ، میں نے پریشانی ہوندی بڑی، یا سپیکران دے اگے کو بندہ آ جاندہ، کوئی چکر ہے، کوئی جتھے جتھے سپیکر مہربانی کرو آواز میرے تک صحیح پہنچنے دو، تاڑے تک آوے نہ آوے میرے تک آنی چاہیے تاکہ میں نے پتہ لگے میں کی کہہ رہے ہیں۔ جب خطیب کوئی پتہ نہ ہو کہ وہ کیا بات کر رہا ہے، وہ ڈبل مائنڈڈ ہو جاندہ ہے۔ تھوڑی مہربانی، جزاک اللہ۔ توجہ، سوال یہ کہ نبی پاک دی زندگی دا ہر لمحہ اللہ نے محفوظ کیوں کیتا ہے؟ بس اے سوال ہے۔ اس سوال دا جنی دیر تک میں گفتگو کرنی ہے، آپاں جواب ہی تلاش کرنا ہے۔ بس آج دی یہی گفتگو، اور اس سوال دا ایک جواب تے اسی آیت اندر ہے جڑی آیت میں ہنے ابتدان تلاوت کی تھی۔ آئیے ذرا اس آیت تے غور کیجئے، توجہ کیجئے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
میرے پیغمبر دے سینہ پاک دی نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پیغمبر دی زندگی تہاڈے واسطے مکمل نمونہ، میرے پیغمبر دی زندگی تہاڈے واسطے مکمل بہترین سیمپل، میرے پیغمبر دی زندگی تہاڈے واسطے مکمل مشعل راہ، میرے پیغمبر دی زندگی تہاڈے واسطے مکمل اسوائے حسنہ۔ اگر کوئی جج او مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی عالم مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی حاکم مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی طبیب مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی باپ مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی بیٹا مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی بھائی مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی خامد مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، دنیا کائنات اندر جننے شعبے چل دے پینے، جننے سیکشن چل دے پینے، ہر شعبے اندر، ہر سیکشن اندر، ہر میدان اندر، ہر جگہ اندر میرے پیغمبر دی سیرت تو آڈے لئی رہنمائیے۔ بڑے بڑے دانا آئے نے، پر میرے پیغمبر تو بڑھ کے دانا کوئی نہیں۔ بڑے بڑے دانشور آئے نے، میرے پیغمبر تو بڑھ کے دانشور کوئی نہیں۔ بڑے بڑے سیانے آئے نے، میرے پیغمبر تو ود کے سیانا کوئی نہیں۔ کائنات دے لوگو، میں کائنات دے سارے دانشور، میں کائنات دے سارے دانے، میں کائنات دے سارے سیانے، میں کائنات دے سارے سکالر تے چٹے تے چٹیاں چمڑیاں والے کٹھے کر کے اپنے پیغمبر دے پاک رخسار دی ایک جھلک تو بھی قربان کر دے ماتے حق پھر بھی ادا نہیں ہو سکدا۔ اللہ پاک نے میرے پیغمبر نو سب تو اللہ تے اونچا بنایا ہے، تاں فقیر صدا لگاندا ہے پورے پنجاب اندر، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، نالے نبیاں دا خاتم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے۔ کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان، من مدنی نو جج جے تو ہے مسلمان، من مدنی نو جج جے تو ہے مسلمان، ایویں ہورانو سر تے چڑھا چھوڑی آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے۔ اللہ اللہ توجہ کرنا میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة
حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ ایک تو اللہ پاک نے سوال کا جواب دیا کہ اللہ نے میرے نبی دی سیرت نو رہندی دنیا تک نمونہ بنانا سی، رہندی دنیا تک مشعل راہ بنانا سی، اور تانوں جتھے نیرا لگے، تانوں جتھے ڈر لگے، جتھے لٹیجن دا خطرہ ہوئے اور جتھے ظلمات چھا جان، میرے نبی دی سیرت دا چراغ جلا لیا جے۔ اللہ دن تے دن رہ گئے، اللہ راتاں بھی روشن کر چھڑے گا۔ اللہ اللہ توجہ کرنا، قدر آپ تیزی وقار غور کر دے جانا درا۔ میرے بھائیو، ویسے تے میرے پیغمبر دی سیرت پاک دے بڑے پہلو نے، لیکن اج میں وقت دی نزاکت نو مد نظر رکھ دیاں۔ جو وقت میں نو دیتا گیا ہے او دے اندر میں تواڈے سامنے نبی پاک دی سیرت دا ایک پہلو ذکر کرنا چاہنا، لیکن اس تو پہلے گزارش کرانگا توجہ میری طرف رہے، ویڈیو بنے نہ بنے، گل سمجھ اندر آئے، کسی دی سیلفی رہیں دیئے تے رہ جائے، پر گل میری توجہ نال سن لو۔ میں سیرت کا وہ پہلو ذکر کرنا چاہتا ہوں جس کی آج کے وقت میں اشد ضرورت ہے۔ حضرات محترم، میرے پیغمبر دی سیرت دا جیرا پہلو میں تواڈے سامنے رکھنا چاہنا، وہ پہلو یہ ہے، میرے پیغمبر دی سیرت دے وچوں تانوں انتقام نظر نہیں آئے گا۔ میرے پیغمبر دی سیرت تانوں انتقامی نظر نہیں آئے گی۔ میرے پیغمبر دی ذات پاک تانوں انتقامی ذات نظر نہیں آئے گی، بلکہ میرے پیغمبر دی سیرت تانوں انقلابی نظر آئے گی۔ میرے پیغمبر دی طبیعت انقلابی، شریعت انقلابی، میرے پیغمبر دی ادا انقلابی، میرے پیغمبر دی زندگی دا ایک لمحہ انقلابی۔ لیکن بڑی معذرت دے نال ساڈی ہر نقل و حرکت انتقامی ہی انتقامی، جیدہ کلمہ پڑھنے ہاں او انقلاب چاہندہ ہے، اسی انتقام چاہنے ہاں۔ اللہ اللہ نبی پاک دی شریعت انقلابی ہے، امتیاں دی طبیعت انقلابی نہیں بلکہ انتقامی ہے۔ اسی تے جلسے بھی انتقامی کرنے ہاں، کل انہیں کیتا سی آج میں کرانگا، کل انہیں ادھا گراؤنڈ پڑیا سی آج میں پورا گراؤنڈ پر چھڑاں گا۔ بڑی معذرت دے نال اسی تے تقریراں بھی انتقامی کرنے ہاں، انہیں کیتی یہ کل آج میں کرانگا۔ انہیں چھوٹے لاتے نے میں موچھے پا دے مانگا، انہیں تتی کیتی ہے میں ڈبل تتی تقریر کرانگا۔ معذرت دے نال اسی تے تقریراں بھی انتقامی کرنے ہاں، بڑی معذرت دے نال اسی تے مسجداں بھی انتقامی بنانے ہاں۔ مسجد دے اندر نمازیاں نہ لڑائی ہو جائے اسی کہہ کے اٹھنے ہاں۔ ہن 3 مہینیاں وچ میں اپنی مسجد نہ کھڑی کیتی تے ویکھیا جے پھر جو مرضی میرے نال کر دیا جے۔ اسی تے مسیتاں بھی انتقامی بنانے ہاں، بڑی معذرت دے نال اسی تے مدرسے بھی انتقامی کھولنے ہاں۔ کسے مولانا نو کاری صاحب نو مسجد وچوں کڈ دیتا جائے، مدرسے وچوں کڈ دیتا جائے، او کہندا ہے ہن میں تواڈے مقابلے وچ مدرسہ کھولاں گا، سارے حفظ دے بچے میں اپنے کو لے آواں گا، تواڈا مدرسہ ویلا کر دیواں گا۔ جے میں انج نہ کراں تے مینوں مولوی کنے کہنا ہے۔ بڑی معذرت دے نال اسی تے مدرسے بھی انتقامی بنانے ہاں، بڑی معذرت دے نال اسی تے سیاستاں بھی انتقامی کرنے ہاں۔ ایک کرسی تے اتے بہ جاندا ہے، باقی جناب بہ کے باقیاں کول انتقام لیندا ہے، پھر دوجا جاندا ہے انہاں کول انتقام لیندا ہے، پھر تیجا جاندا ہے انہاں کول انتقام لیندا ہے۔ ساڈیاں تے سیاستاں بھی انتقامی نے، ساڈی تے تعلیم بھی انتقامی ہے۔ سکول اندر جے کتے بچیاں نو ماسٹر صاحب مار دین تے بچے باہر راہ مل کے کھلو جاندے نے، تو سانو ماریا ہے اسی تینوں ماران گے
के तो सानू कुटिया है असी तेनू कुटांगे माद रब दे नाल असी ते तलीमी इंतकामी हासिल करने आ साडे ते इमाम ते मुक्तदी भी इंतकामी ने इमाम साहब कहंदे ने आ जिहड़ा बंदा है मेरा जमाती इहने मैनू फलाने दिन फना गल्लां कीतियां बस मैं मौके दी तलाश अंदर आ जिदन मेरी जाड़ थले आ गया मैं डिंग डोंग तरह चब के ना सुटिया ते मैनू मौलवी किन्ने कहना है हजरात मोहतरम हाय इंतकाम हाय इंतकाम हाय इंतकाम बंदा बंदा इंतकामी होया फिरदा है बंदा बंदा मरना चाहता है बंदा बंदा मारना चाहता है बंदे बंदे दे सिर ते खून सवार होया फिरदा है बंदे बंदे दे सिर ते सिर्फ और सिर्फ इंतकाम दी पंड चुकी हुई है लेकिन कदी सोचिया ही जिस नबी दा कलमा पढ़िया है उस नबी दी सीरत दे विचों तैनू इंतकाम नजर नहीं आएगा आ वेख नजर आ हदीस पाक अंदर आंदा है ओहद का मैदान है मेरे पैगंबर के 70 से ज्यादा सहाबा शहीद हो चुके लाशें मेरे नबी के सामने पड़े हुए मेरे पैगंबर ने लाशों को देखा लाशों दे अंदर सैयदना हज़रत हमजा रज़ी अल्लाह ताला नजर नहीं आए फरमाया मेरा चचा कित्थे आ लाशों विच भी नजर नहीं आंदा ते जिंदियां विच भी नजर नहीं आंदा लब्बो खपला मेरा चाचा किथे आ लब्बन टुर पे मेरे पैगंबर दे सहाबा ओद पहाड़ दे दामन दे अंदर हजरत हमजा रज़ी अल्लाह ताला दा लाशा पिया उठा के मेरे पैगंबर दे कोल ले आंदा गया ते मेरे नबी ने वेखिया मेरे नबी दियां अखां विचों आंसू डुल आए की वेखिया है कि जनाबे हमदा दा मुसला कीता गया है मुसला कहते हैं हाथों की उंगलियों को काट देना पाँव की उंगलियों को काट देना नाक कान काट देना हजरत हमदा दा मुसला कीता गया है मेरे पैगंबर दियां अखां डुल पईयां मेरे आका फरमांदे ने ओ यारो आ जिहड़ा मेरा चचा है ना इहदी शक्ल मेरे अब्बू जी नाल मिलदी है मैं जदों अपने चचे नूं वेखदा सां अब्बू जी दी याद जिहड़ी है ना ओ प्यास बुझ जाया करदी सी मेरे पैगंबर दियां अखां चों आंसू आ गए इन्हीं दिन सैयदा सफिया आईयां जो मेरे पैगंबर की फुफी है हजरत हमजा की बहन है मैं देखो तो सही मेरा भाई शहीद हुआ मेरे पैगंबर ने रोक दिया फरमाया ना ना सफिया मेरी चची को मेरी फुफी को नुआने देना रोक दिता गया एक सहाबी जज्बात विच आ गया आके कहंदा है सोहणिया इन्ना तुहाडा दिल दुखाया है अल्लाह पाक ने सानू जे मौका दे दिता तुहाडे एक चचे दे बदले असीं इन्हां दे 30 बंदियां दा मुसला करना है एक रवायत अंदर आंदा है उन्हें आखा 70 बंदियां दा मुसला करना है इधरों सहाबी दी जुबान चो जुमला निकलिया उधरों आसमान तो कुरान आया 14वें पारे दियां आखिरी आयतां पढ़ो हां फरमाया वाइना आकब तुम फाकिबू बिमिस्ली मा उक़िबतुम बिही वलाइन सबरतुम लहुवा खैरुल लिस्साबिरीन वस्बिर वमा सबरुका इल्ला बिल्लाह सोहणिया सोहणिया अपने यार नू कहो थोड़ी जी ठल पाए अपने यार नू कहो थोड़ा जा ठंडा हो जाए ये मैं रब का कानून है एक के बदले तुम 30 का मुसला क्यों करोगे एक के बदले तुम 70 का मुसला क्यों करोगे ये मैं रब का कानून है मैं ये नहीं करने दूंगा सुनो मेरे महबूब पैगंबर अपने यारा नू कहो गां वाइना आकब तुम वाकिबू बिमिस्ली मा उक़िबतुम बिही जे बदला लेना ही लेना है उन्ना को तुसी भी कर लो जिन्ना तुहाडे नाल होया है ते मैं रब कहना वा वाला इन सबर तुम ते जे सबर कर जाओ तो चंगी गल ही कोई नहीं जे इंतकाम ना लवो ते नाल चंगी गल ही कोई नहीं उम्तिया तू सिर ते इंतकाम दी पंड चुकी फिरना है 14वें पारे दियां अड्डियां तां तैनूं इंतकाम तो बचांदियां ने और फिर मौका लग गया मौका आ गया फतह मक्का हो गया
مکہ فتح ہو گیا ہے، میرے پیغمبر صلوات و سلام دے صحابہ مکے تے غالب آ چکے نے، انج میرے پیغمبر تشریف فرما ایک بندہ آیا، انہیں چہرے تے نقاب لیا، مڑاسا بڑھیا، صحابہ بھی تیار ہو گیا، کون بندہ ہے؟ میرے پیغمبر دے سامنے آ کے بیٹھ گیا ہے، تے بینڈیاں نال اس تو پہلا کہ صحابہ کو پیش قدمی کر دے، وہ جلدی جلدی بولے ہے، کہتا میں کلمہ پڑھنا چاہنا وا سونیا، میں نو کلمہ پڑھاؤ، میں تواڈا مرید بننا چاہنا، مسلمان بننا چاہنا، تے نال ایک گل پوچھنا چاہنا، میں جو کلمہ پڑھ لواں تے مینوں معاف کرو گے کہ نہیں کرو گے؟ تے میرے آقا فرماندے نے جدو تو کلمہ پڑھ لیں گا تے تینوں رب معاف کر دے گا، تے میں کون ہوں تینوں نہ معاف کرن والا؟ انہیں کلمہ پڑھیا، کلمہ پڑھ کے تے اپنی چہرے تو نقاب اتاریا، جدو چہرے تو نقاب لتھیا تے میرے پیغمبر دے زخم تازہ ہو گئے۔ اے تے وہی بندہ ہے جنہیں میرے چچا حمزہ نو شہید کیتا ہے۔ میرے آقا فرماندے نے وحشی ذرا سناتے صحیح نہ تو میرے چچے نو کیویں شہید کیتا؟ اے وحشی بن حرب رضی اللہ تعالیٰ میرے پیغمبر نو سنا دے جاندے نے، تے میرے نبی روندے جاندے نے، تے میرے آقا فرماندے نے وحشی ہن میں بدلہ تے تیرے کولوں نہیں لینا، لیکن ایک نکا جا کام کریا کر، میرے سامنے کٹ آیا کر، میرے سامنے تھوڑا آیا کر، جدو تو میرے سامنے آنا ہے تے مینوں میرے چچے دی داستان یاد آ جاندی ہے۔ یہ ہیں میرے پیغمبر کی سیرت، او انتقامیوں میرے نبی دی سیرت انقلابی ہے، انتقام دیاں پنڈاں سر تے چکن والے ہو، آ میرے پیغمبر دی سیرت ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، غزوہ خیبر کا موقع ہے، خیبر فتح ہو چکا ہے، یہودی مغلوب ہو چکے ہیں، اللہ کا دین غالب آ چکا ہے۔ ایک یہودی عورت میرے پیغمبر کی خدمت عالیہ میں حاضر ہوئی، اے اللہ کے رسول، اللہ نے آپ کو فتح سے ہمکنار کر دیا، میں یہودیہ عورت ہوں، میں آپ کی دعوت پکانا چاہتی ہوں، آپ کو کھانا کھلانا چاہتی ہوں۔ اور میں کوئی گل نہیں بی بی اسی آ جاواں گے۔ میرے پیغمبر تشریف لے گئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام بیٹھے نے، انہیں کر کے کھانا لا دیتا ہے، میرے پیغمبر دے یار بھی بیٹھے نے، انج لقمہ چکیا، میرے پیغمبر نے اپنے منہ اندر ڈالیا، ایک لقمہ میرے پیغمبر چبان دے پینے، کچھ سودا نگل گئے نے، تے دوسرا لقمہ جی ہاتھ وچ پھڑیا ہے، آسمان تو جبریل آیا، سونیا لقمہ نہ کھایا جے، بی بی نے وچ زہر پائی ہوئی ہے، بی بی نے بچ زہر ملائی ہوئی ہے۔ اور یارو ویری تے بڑے بڑے پے نے میرے پیغمبر دے، جنہ میرے پیغمبر نال بڑا بڑا کچھ کیتا، مجھے دکھائیے دنیا کا کوئی ایسا لیڈر 23 سال دور نبوت میں جس کے اوپر 17 دفعہ قاتلانہ حملے کیے گئے ہوں۔ یہ میرے نبی تھے، یہ آمینہ کے در یتیم تھے، یہ شفیع المذنبین تھے، یہ رحمت للعالمین تھے، یہ میرے اور آپ کے رہبر و رہنما تھے کہ جن پر اتنی کم زندگی میں 17 دفعہ قاتلانہ حملے کیے گئے۔ 17 بری بندے آئے نے میرے پیغمبر دے جام دے دشمن بن کے، لیکن قربان جاواں ہر وار معاف کیتا ہے، ہر وار مسکرا کے کلا دیتا ہے، چلو چلے جاؤ کوئی گل نہیں۔ اللہ اللہ نے قربان جاواں حضرات محترم ایک لقمہ چبایا میرے پیغمبر نے، نگل لیا، ایک میرے نبی دا یار انہیں 2-4 لقمے کھا لے، جدی وجہ تو جناب شہید ہو گیا۔ میرے آقا فرماندے نے بی بی جے میری گل ہوندی تے میں تیرے کول انتقام نہ لیندا، لیکن ہن گل میرے تو ود گئی ہے، ہن میرا ایک ساتھی مسلمان شہید ہو گیا ہے، ہن میں دا بدلہ لانگا، تے جتوں تک میری ذات دا تعلق ہے تے بی بی میں کدی اپنی ذات دا بدلہ نہیں لیا کردا، میں کدی اپنی ذات دا بدلہ نہیں لیندا۔ حدیث پاک صحیح البخاری دے اندر ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے فرماندیاں نے بمن تقم رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیہ نفسی، میرے پیغمبر نے کبھی بھی اپنی ذاتی انتقام کسی سے نہیں لیا، کبھی ذاتی انتقام میرے پیغمبر نے نہیں لیا۔ اے امتیا تو انتقام چکی پھرنا ہے، تو انتقام چکی پھرنا ہے۔ ایک کہندا ہے میں
माड़ा जा बड़ा थोड़ा जा तगड़ा होवां, सब तो पहले रिश्तेदारां नाल लड़ना है, सब तो पहले फुफियां नाल लड़ना है, सब तो पहले चाचियां नूं साड़ना है। नवीं गड्डी भी लियावे ते चाचे दे बूहे अगे एडे ठलदा है, गन लैके आवे ते उत्तों दीवार तो कढ कढ के गवांढियां नूं विखांदा है, जै वड्डिया नाडे खान तो बनिया फिरना है, कलमा रसूलुल्लाह का पढ़ते हो, शर्म नहीं आती तुम्हें, करते क्या हो। अल्लाह अल्लाह तवज्जो करना। हजरत तेजी वकार सैयदना हजरत अब्दुल्ला बिन मसऊद रजी अल्लाह तन बयान कर देने, नबी पाक अलैहिस्सलाम को एक बंदा आया, अर्ज करदा सुनिया जेड़े मेरे रिश्तेदार ने ना, मैं उन्हां नाल अच्छाई करना हो बुराई कर देने, मैं नरम होना हो सख्त हो जांदे ने, मैं उन्हां नाल अच्छा करना हो बुरा कर देने। ते मेरे नबी ने फरमाया तू अच्छाई कीती जा, कीती जा, कीती जा, एक वक्त आएगा बुराई हार जाएगी, अच्छाई जित जाएगी। जित हमेशा अच्छाई दियां कर दिए, जित हमेशा नेकी दियां कर दिए। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा। आओ मेरे मोहतरम, अल्लाह जानदा कई बंदे इस गल्लों रुस जाते ने भी मेरा पता लैन आया ते खाली हाथ ही आ गया, कोई शै ही नहीं लैके आया। कई इस गल्लों रुसे फिरदे ने, कई भरा भैणां दे बुवियां ते जाना छड्डी बैठे ने, कहंदा फलां जिहड़ी दुकान सी ओ नहीं मैनू दिती, मेरा मरना जीना खत्म हो चुकिया है। चंगा तू भरा है बई, इंतकाम दियां पंडा भैणां कोल भी कोई इंतकाम लैंदा है। अल्लाह अल्लाह निके निके ऐसियां तो लड़ाइयां करने ए हदीस पाक सुनिए, बात खत्म करिए। हदीस पाक इसियां तो लड़ देना। अब मैं तुहानू इसियां दी गल सुना। अल्लाह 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 सैयदना हज़रत मिक़दाद रज़ी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर की खिदमत में हाजिर हुए। दो और सहाबी हैं। अल्लाह के रसूल, मैं भी बूढ़ा हूँ, ये मेरे साथ के दो मेरे दोस्त हैं, ये भी बूढ़े हैं, हमारे पास घर भी नहीं है, हमारे पास खाने के लिए भी कुछ नहीं है, हमारा कोई इंतजाम कीजिए। तो मेरे नबी ने फरमाया आ मेरे को एक हाथा है, ये 3-4 बकरियां बनिया ने, तो तुसी भी इत्थे रही जाओ, बकरियां दा दुध चो लिया, अपने हिस्से दा पी लिया ते मेरे हिस्से दा रख दिता। जी या रसूल अल्लाह, ठीक है। हज़रत मिक़दाद रज़ी अल्लाह तआला फरमांदे ने असीं उत्थे रहन लग पै, बकरियां दा शाम नूं दुध चोना धोना 4 हिस्सियां विच करना, असीं तिन्ना पी लेना ते नबी पाक दे हिस्से दा वखरा करके रख देना। फरमांदे ने एक दिन ही जोया, असीं दुध बकरियां दा चोया, बर्तनां विच पाया, 3-4 हिस्से कर लै, तिन्ना बंदियां सी पी लिया ते नबी पाक दे सिदा प्याले विच पा के रख दिता। उधर को दुध पहले नालों कम है, थोड़ा दुध दे। अल्लाह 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 ते थोड़ा जा दुध नबी पावा ते 4-5 घुट होणगे, ओ बचा के प्याले च रख दिता। इशा तो बाद मैं आके लेट गया, मैनू नींद नहीं आई तो यकदम मेरे दिन अंदर ख्याल आया, मिक़दाद नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नाल मुहब्बत करने वाले बड़े ने, वही ना कोई खाना खिला देगा नबी पाक नो, ते आ थोड़े जे दुध दा नबी पाक ने की करना है, ते तेरी भुख भी अजे नहीं मरी, ये भी पी लै, कोई गल नहीं। फरमांदे ने मैं प्याला चुकिया, मुंह नू लाया, जेड़े 3-4 घुट बने मैं पी गया, प्याला उत्थे रखिया, आके मैं अपनी जगह ते लेट गया। फरमांदे ने चदर निकी जाइए, सिर ते लेना ते पैर नंगे हो जाते ने, पैरों ते लेना ते सिर नंगा हो जाता है, ते मैं जनाब मैनू नींद नहीं आ रही। अचानक मेरे ज़हन ते अजीब किस्म का खौफ तारी हो गया। मैं दिल विच सोचिया मिक़दाद तू बड़ा गलत काम कीता है, नबी पाक दा हिस्से दा दुध तू पी गया है, अल्लाह दे नबी दे हिस्से दा दुध तू पी गया है। हो सकता है नबी पाक आन आके वेखण दूध ना पियाए ते नबी पाक कोई बददुआ ना दे देन, जे नबी पाक दे मुंह को बददुआ निकल गई ते काम ते बड़ा खराब हो जाएगा। फरमाते ने मैनू डर लगन लग पिया, हजे मैं डरदा ही पिया वां कि अल्लाह दे पैगंबर तशरीफ लै करके आए, आप इंज करके दाखिल होए ने ते नबी पाक ने सलाम आख्या। फरमाते ने आप दे सलाम दा अंदाज भी बड़ा प्यारा है, आपने सलाम इस अंदाज अंदर आखिया है कि जे कोई जागदा है ते सुन लवे, जे कोई सुता है तो दी नींद खराब ना होवे। वाह महबूब तुसीं अपनी उम्मत नूं किड्डियां नफीस गल्लां समझाइयां ने, इस उम्मत दा मैं की करां, ये उम्मत किहड़े पासे पई जांदी है, ये क्यों नहीं मेरे नबी दी सीरत दा मुताला कर दे। मेरे पैगंबर इस्लाम तशरीफ लै करके आए। फरमाते ने मैं बिना हरकत कीते लेट गया है, ते मैं जागदे सी लेकिन मैं बिना हरकत कीते लेट गया। नबी पाक बर्तन दे कोल गए, वेख्या बर्तन वेला,
تے میں ڈر گیا، اینج میرے کلیجے نو رگ پی گیا لگی ہون بدعا۔ فرماندے نے پیالہ ہاتھ وچ پھڑیا ہے تے نبی پاک آسمان وال منہ کر کے فرماندے نے اللہم اطعم من اطعمنی واسقی من سقانی، اللہ جڑا تیرے نبی نو کھلائے تو نو کھلا دے، اللہ جڑا تیرے نبی نو پلائے تو نو پلا دے۔ فرماندے نے جدو میں دعا سنی نا تے میری آنکھاں چوں انجو ڈل آئے، میں آنکھیاں دو گلاں دا پتہ لگ گیا ہے، ایک تے اے پتہ لگا ہے کہ اج سونے نو بھوک ڈاڈی لگی ہوئی ہے، آج کملی والے نو بھوک ڈاڈی لگی ہوئی ہے، تے دوسرا یہ پتہ لگا ہے کہ محبوب بڑے رحم دل نے، آپ نے نہیں ویکھیا کہ میرا حصہ جنہیں پی لیا دیواتے بدعا کراں، آپ نے دعا فرمائی ہے۔ فرماندے نے نہیں گل کر کے نبی پاک نکل گئے، میں دل وچ سوچیا اے دعا سنی بھی میں ہاں، اس دعا دا مصداق بھی ہن میں ہی بننا ہے، میں ہی یہ دعا لینی ہے۔ فرماندے نے میں سوچیا میں کراں کی، میں تے ماڑا بندہ غریب بندہ پلے شے کوئی نہیں، پھر میں ترکیب لائی، میں آکھاں جی کرنا وا اینا بکریاں چک جڑی تازی موٹی بکری ذبح کرنا وا، ذبح کر کے دا گوشت بنا کے سونی جی مٹن کرائی بنا لینا وا، نبی پاک علیہ السلام دی خدمت اندر پیش کرنا وا، نبی پاک نو کھلا دینا وا، تے سونے نو کہاں سونیا میں مزدوریاں کر کے تہاڈی بکری دے پیسے واپس کر دیواں گا۔ فرماندے نے اس نظریے دے نال میں گیا تے میں جدو جا کے ویکھیا عجیب اللہ دی قدرت ہے، ہنے تھوڑی دیر پہلا جنہ بکریاں دا دودھ دویا ہے اللہ پاک نہ دے تھنا وچ دودھ ہی دودھ کر دیتا ہے، پر تھن بھرے پینے اور میں برتن دا پیالہ میں بھریا دودھ چویا، چوک میں سیدھا نبی پاک دے گھر گیا، دروازے تے دستک دیتے، نبی پاک باہر آئے، میں کہا محبوب دودھ پی لو نا، سونیا دودھ پی لو نا، تے نبی پاک مسکرا کے فرماندے نے مقداد تو پی لے تینو بھوک لگی ہوئے گی، میں کہا نہیں سنیا تسی پیو نا، نبی پاک نے پھر دہرایا مقداد تو پی لینا تینو بھوک لگی ہوئے گی، نہیں سنیا تسی پی لو، نبی پاک نے کر کے پکڑیا ہے اپنے منہ مبارک نہ لایا ہے، میرے پیغمبر نے دودھ دا پیالہ نوش فرمایا ہے، پھر میں نو پکڑایا ہے لو پیو نا مقداد، محبوب نہیں تسی پیو نا، فرماندے نبی پاک نے پھر اپنے منہ مبارک نہ لگایا ہے، پھر دودھ پیتا ہے، پھر میں نو پکڑایا ہے لو ہن تسی پی لو نا مقداد، تے فرماندے نے میں عرض کیتی محبوب ٹھیک ہے، میں پیالہ منہ نہ لگایا، جنہ کو پیتا گا پی کے تے پیالہ رکھ کے میں اینا ہسیا اینا خسیا کہ میرے کہہ کے لگن لگ پے، حتیٰ کہ ہاسے دے وچ میں لوٹ پوٹون لگ پیا، تے نبی پاک میرے کول بیٹھ گئے، آپ نے میرے سر تے ہاتھ پھیریا، آقا فرماندے نے مقداد یہ تو عادت اچھی نہیں ہے، اس طرح تو ہنسنا نہیں چاہیے، تے فرماندے نے میں آکھا محبوب ایتھے بہت صحیح نا تشریف فرماتے ہو نا، میں تانوں دساں تے صحیح اج میں کیتا کی ہے، میں تانوں اپنی داستان تے سناواں۔ فرماندے نبی پاک اوتھے میرے کول پونجے ہی بہ گئے نے، مٹی تے ہی بہ گئے نے، زمین تے ہی بہ گئے نے، عاجز میرے پیغمبر انکساری والے میرے پیغمبر ایتھے بندے تاں ہو جانتے سلام لینا بھول جاندے نے، واہ سونیا اللہ نے مقام کڈا اونچا دیتا میرے محبوب نو، شان کڈا اونچا دیتا ہے، فرمایا انا سید ولد آدم یوم القیامت ولا فخرا، اللہ پاک نے مجھے آدم کی ساری اولاد کا سردار بنا دیا ہے، ولا فخرا میں فخر نہیں کردا، میں فخر نہیں کردا، میں فخر نہیں کردا، میں غرور نہیں کردا۔ فرماندے نے نبی پاک نالے سنی جاندے نے، نالے آقا مسکرائی جاندے نے، نالے مینوں دعاواں دتی جاندے نے، نالے دعاواں دتی جاندے نے، سبحان اللہ۔ او یارو اے جے سیرت میرے پیغمبر دے، انقلاب ہی انقلاب، انقلاب ہی انقلاب، آؤ نا میرے پیغمبر نہ جے رشتہ جوڑنا ہے پھر میرے پیغمبر دی سیرت اپناؤ، میرے پیغمبر اگر میرے پیغمبر دا کردار اپناؤ تاکہ پتہ لگے واقعی تیرا کملی والے نہ رشتہ جڑیا ہے۔ آخری پیغام تے میرا سلام، اللہ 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 اللہ، توجہ کرنا، میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے، میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے،
لب پہ نعت نبی کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے، لب پہ نعت نبی کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے، اور کسی جانب کیوں جائیں اور کسی کو کیوں دیکھیں، اور کسی جانب کیوں جائیں اور کسی کو کیوں دیکھیں، اپنا سب کچھ اسوہ حسنہ کل بھی تھا اور آج بھی ہے، میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے، پس تو وہ کیسے ہو سکتا ہے جس کو رب نے بلند کیا، پس تو وہ کیسے ہو سکتا ہے جس کو رب نے بلند، میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے، اللہ اللہ میری گھر تساں دے پیر و مرشد جناب، نعرے تکبیر، نعرے تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، رفت مصطفیٰ، جناب قاری بنیامین عابد صاحب، اللہ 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 نبی پاک علیہ السلام دے سینے تے نادرن والا قرآن تے میرا سلام، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ وقت اگرچہ کافی ہو گیا ہے، ایک نظم دے بارے بھائی جان کہہ رہے ہیں، میں دو شعر پڑھ، حاجی عثمان صاحب دے والد صاحب عنایت اللہ رحمانی صاحب نہیں بیمار نہیں کی فوت ہو گئے، اللہ پاک انہاں دی مغفرت فرمائے جی انشاءاللہ۔ ہاں جی اے نا جی ایک میرج ہال ہے، شادی میرج ہال کچا کی لیا کچا شہزادہ روڈ، اچھا اتھے ہو رہا ہے پروگرام انشاءاللہ 12 اکتوبر زور تو لا کے مغرب تک جاری رہے گا، حضرت مولانا قاری خالد مجاہد صاحب، یاسین بلوچ صاحب، مولانا اسماعیل عتیق صاحب، بلال معاذ صاحب، میں بھی انشاءاللہ گفتگو کروں۔ اسم محمد ضیاء، ہے اسم محمد دل کی دیا سبحان اللہ سبحان اللہ، ہے اسم محمد دل کی دیا سبحان اللہ سبحان اللہ، اور ذکر خدا اللہ سرکار دو عالم پر ہے فدا، کون سبحان اللہ، ہے اسم محمد دل کی دیا سبحان اللہ سبحان اللہ، اور لب لگیا پیڑاں مکیاں نے، اور جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، اور بھکھاں مکیاں، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، اور بھکھاں مکیاں نے لشکیر دیاں واشاناں بدر منیر دیاں، او دی جتی اتوں میں پگواراں، کلی پگ کی سارا جگواراں، او نیوں ریساں شیماں دے ویر دیاں واشاناں بدر منیر دیاں۔